تاجدار ودا صلی اللہ تعالی علیہ وسلم دے پہلے عرض کرتے تھے صحابہ سونیا ودے ہاتھ چہرے والے ایک سونے اللہ دی سونی زلفاں والے سونیا ماذا قلب سر دے کاجل والے بنایا جگونے حوادی زبان والے سونے حامی دے سونے بندہ والے کہ بھی تسی مسجد دے اندر تشریف لے کے آئے اج سیڑھیاں دے اوپر چڑھ کے منبر دے اوپر تسی جلوہ ہوندے ہو اگے ابھی تک آمین نہیں کیا اج آمین کہنے دی وجہ کی صدقے جہاں امام الانبیاء تاجدار ودا صلی اللہ تعالی علیہ وسلم کو فرمایا میرے غلام جس وقت میں منبر دی پہلی پوڑی تے پیر رکھیا بیت المعمور دے تے کھڑا ہو کے جبریل دعا پیا منگدا سی اے العالمین جڑا بندہ تیرے نبی دا نام سن کے اتے درود و سلام نہ پڑھے ایسا بندہ ہلاک ہو جاوے جبریل نے بیت المعمور تے دعا منگی میں تے منبر دے تے کھڑا ہو کے آمین آکھیا مجھے سیڑھی دے تے قدم رکھیا جبریل نے دعا منگی اے الہ العالمین جڑا رمضان المبارک دا مہینہ اپنی زندگی وچ پاوے او دے رکھ کے اللہ نو راضی نہ کر سکے ایسا بندہ بھی ہلاک ہو جائے میں آمین آکھیا جدوں تیری سیڑھی تے پیر رکھیا جبریل نے دعا منگی یا اللہ جڑا بندہ اپنے ماپیاں دے اپنے ماں دے باپ نو بڑھاپے دی حالت وچ پائے انہاں دی خدمت کر کے اللہ دے کولے جنت نہ لے جاوے ایسا بندہ بھی ہلاک ہو جاوے صدقے جاواں دعا منگن والا جبریل آمین کہن والا دعا منگن والا امام الملائکہ آمین کہن والا امام الانبیاء سبحان اللہ دعا منگی امام الانبیاء نے آمین کیا ترجمہ اس طرح کر دو رہتے سے یار اللہ تبارک و تعالی نے ہر ماں پاوے تیری ماں پاوے میری ماں پاوے دنیا دی بل کردار تیرے کیوں نہ ہوے اللہ پاک نے ہر ماں دے قدماں تھلے جنت نو رکھ دتا ہر ماں دے پیراں دے تھلے اللہ پاک نے جنت نو رکھ دتا ہے اس واسطے کسے پنجابی دے شاعر نے ترجمہ کیتا ہے کہ گول ماں دیے ترس کہاں پہ زندگی دا نسل بن جائے غریب بن کے دکھی دلاں دے واسطے چین بن جائے شرم و حیا دی ماجے ہوے پتر بھی سے سکلین بن گئے سجدہ فتو نے جنت ماں ہوئے پھر لال بھی مولا حسین بن گئے اللہ تبارک